پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کل جماعتی حریت کانفرنس تے سینئر رہنما الطاف احمد شاہ سن بھارتی قید وچ جام شہادت نوش کر کے دی ہے۔ کل جماعتی حریت کانفرنس تے رہنما الطاف احمد شاہ 2017 میں بدنام زمانہ بھارتی ایجنسی NIA دے ہاتھوں اپنی غیر قانونی گرفتاری تھی بعد تھی نئی دہلی دی بدنام زمانہ تہاڑ جیل وچ بند سے الطاف شاہ کو گردیاں دے کینسر دی تشخیص ہوئی سی، لیکن تہاڑ جیل وچ قید دے دوران انہاں کو مناسب علاج و معالجہ نہ ملنے دی وجہ دے وہ شہید ہوئے ہیں۔ الطاف احمد شاہ دی بھارتی حراست وچ موت مودی حکومت دی طرف تے ایک منظم قتل ہے۔ الطاف احمد شاہ دی حراست وچ موت دی براہ راست مودی حکومت ذمہ دار ہے۔ حریت رہنما جڑا 5 اگست 2019 تھے بھارتی قید وچ انتقال کر گئے، انہاں وچ بھارتی جیلاں اور عقوبت خانیاں وچ مقید کشمیری سیاسی نظربنداں کو طبی امداد اور دوئی سہولیات نہ ملنے دی وجہ دے منظم طریقے دے نال بھارتی حکومت قتل کر رہی ہے۔ الطاف شاہ دا حراستی قتل مودی حکومت کی نظربند آزادی پسند قیادت کو ختم کرنے دی ڈونگی سازش دا حصہ ہے۔ الطاف شاہ دی حراست وچ موت سن ایک بار پھر یہ ثابت کر کے دائے کہ بھارتی جیلاں اور عقوبت خانہ وچ قید دوئے حریت رہنماواں دی زندگیاں کو مجھ زیادہ خطرہ ہے۔ پاکستان دے وزیر اعظم میاں شہباز شریف ہوراں سن الطاف احمد دی بھارتی قید وچ موت تے اتے آخیا ہے کہ مودی دے بھارت وچ حراستی قتل ہون ایک معمول بن گیا ہے۔ الطاف شاہ اس دی تازہ ترین مثال ہے۔ تہاڑ جیل وچ غیر قانونی طور دے اتے نظر بند کل جماعتی حریت کانفرنس دے چیئرمین نصرت عالم بٹ دا آخنا ہے کہ کشمیری پھانسی دے پھندے کو تو چوم کنسن اور جیلاں وچ سڑنا پسند کرسن، لیکن بھارت تے سامنے ہتھیار کسی بھی صورت وچ نہ باسن۔ پاکستان سن الطاف شاہ دی حراست وچ ہونے والی موت دی فوری اور غیر جانبدارانہ تحقیقات کا مطالبہ کیتا ہے۔ کشمیری نظربنداں کو انہاں دے تحریک آزادی دے اتے کوئی سمجھوتا نہ کرنے دی وجہ تھی بھارتی جیلاں وچ انتہائی ظالمانہ تشدد کا نشانہ بنایا جاندا ہے۔ البتہ ہر شہادت تے بعد کشمیری عوام دا بھارتی غلامی تھی آزادی حاصل کرنے دا عزم مضبوط تر ہوندا جا رہا ہے۔